نہیں، یہ میں ذرا، اگر میں سیریس رہنے کی کوشش کر رہا ہوں تو پرویز رشید صاحب مجھے پرووک نہ کریں پلیز۔ وزیر دفاع تے سینئر سیاستدان خواجہ آصف ہوری اپنے ون سونے بیاناں پاروں ہمیشہ خبراں وچ رہندے نیں۔ اوہناں دے چھڈے چٹکلے کدی تاں ہاسے مخول دا سبب بندے نیں تے کدی ایہہ گلاں اوہناں دے اپنے سیاسی سوجھ بوجھ اتے سوال چکدیاں نیں۔ گھر ان سے سنبھالا نہیں جاتا، لوگوں کو باتیں کرتے ہیں۔ Order in the house. Order in the house. ایہہ ٹریکٹر ٹرالی نوں چپ کراؤ ذرا۔ خواجہ آصف ہوراں ہن اپنی قوم بارے اک نواں فلسفہ چھڈیا اے۔ اوہ آکھدے نیں کہ بالاں دی ودھدی گنتی نال دکاناں دے پہلوں یا مگروں بند کرن دا کوئی تعلق نہیں۔ جہاں پہ 8 بجے مارکیٹیں بنتی ہیں، وہاں پہ بچوں کی جو ہے نا تعداد کم ہے پیدا ہونے کی۔ آپ کی کتنی ایفیشنسی ہے قوم کی کہ رات کے 1 بجے مارکیٹ، بچے پھر بھی زیادہ پیدا کرتے ہیں۔ اوہناں دے ایس بیان مگروں سیانے سوچ رہے نیں کہ بھئی گل تاں بجلی بچاؤن تے صرفہ کرن دی ہو رہی سی، خواجے ہوری نیانیاں دی گنتی دا مسئلہ کیوں لے بیٹھے؟ ہو سکدا اے کہ اوہ سوچ رہے ہون کہ پچھلے 20 ورھیاں وچ جنے نویں نیانے جمے نیں، اوہناں وچوں بہتے عمران خان دے فالوورز نیں۔ ایس کر کے نویں بالاں دا وڈی گنتی وچ جمنا خواجے ہوراں نوں برا لگ رہیا اے، کیوں جے خواجے ہوراں دی پارٹی دے ووٹرز تیزی نال مک رہے نیں، جد کہ خان ہوراں دے منن والے دھڑا دھڑ ووٹ تے ووٹ بنائی جا رہے نیں، جیہڑا خواجہ صاحب تے اوہناں دے سنگیاں نوں پسند نہیں۔